شراب پیے پھر پاک علی کا نام لے، بھنگ پیے پھر پاک علی کا نام لے، چرس پیے پھر پاک علی کا نام لیے۔ میں ایسے بھائیوں سے گزارش کروں گا، میرے علی کا نام پاک ہے، پاک علی کا نام اس طرح نہ لیا کرو۔ میری عقیدت یہ ہے، میں علی پاک کا نام لیتا ہوں، وضو کر کے لیتا ہوں، منبر پہ چڑھ کے لیتا ہوں، مسجد کے اندر پڑھ کے نام لینا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات تیزی وقت تو بعد آل بیت اندر کون شامل نے سیدنا حضرت علی المرتضیٰ کو رضی اللہ تعالیٰ عنہ، علی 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 شامل نے آل بیت اندر کون؟ علی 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 نمازی علی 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 تہجد گزار علی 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 شب زندہ دار علی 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 ذوالفقار علی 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 حیدر کرار علی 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 اسد اللہ الغالب علی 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 شیر جلی علی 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 شیر ببر علی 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 میرے پیغمبر دے پیارے علی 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 میرے تیرے دل دی بہار علی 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 مومنہ دے سردار علی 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 قاری علی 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 حافظ قرآن علی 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 عالم قرآن علی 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 عامل قرآن علی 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 معارف قرآن علی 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 میرے پیغمبر دے پیارے علی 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 ابو بکر صدیق دے پیارے علی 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 عثمان غنی دے دلارے علی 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 عمر فاروق دے پیارے علی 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 میرے نبی دے پیر علی اینا سارے مومنہ دے پیر علی۔ اللہ اللہ میں قربان جاواں، ہر کسی کی محبت کا اپنا اپنا انداز ہے، کوئی کس طرح کا انکاری نہیں ہو، لیکن محبت کا اپنا اپنا انداز ہے۔ کوئی محبت کرے علی المرتضیٰ سے اس طرح، شراب پیے پھر پاک علی کا نام لے، بھنگ پیے پھر پاک علی کا نام لے، چرس پیے پھر پاک علی کا نام لیے۔ میں ایسے بھائیوں سے گزارش کروں گا، میرے علی کا نام پاک ہے، پاک علی کا نام اس طرح نہ لیا کرو۔ میری عقیدت یہ ہے، میں علی پاک کا نام لیتا ہوں، وضو کر کے لیتا ہوں، منبر پہ چڑھ کے لیتا ہوں، مسجد کے اندر پڑھ کے نام لینا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات تیزی وقار تھائی تے میں محبت دا ترانہ بولے آئے۔ علی سونا پہ کرداب نالے فاتح خیبر دا، علی سونا پہ کرداب نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا، جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا۔ کئی بندے نیڑے نہیں بیندے، میرے کول نہیں آندے، میری گل نہیں سن دے۔ او تیری گل کا تو سنیے، تو تی علی پاک نو ماندا ہی نہیں۔ میں انہاں نو پیار نڑکاں گا، کیوں دور دور رہنا ہے، نہیں کول میرے بہنا ہے، اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے۔ آرا لمکا دیواں، آجا آرا لمکا دیواں، نالے ٹاکی اجلا دیواں، جتی سونے حیدر دی او تاج میرے سردار، جتی سونے حیدر دی او تاج میرے سردار، جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا۔ اللہ اللہ توجہ کرنا درا، سارے لوگ آئے، اہل حدیث بھی آئے، دیوبندی بھی آئے، میرے بریلوی بھائی بھی آئے۔ میں سارے انہوں اتفاق کو اتحاد دی دعوت دیں دیا، انہی کہنا چاہواں گا، اللہ کا وہ شیر ولیوں کا ولی ہے، یہ میرا علی تیرا علی سب کا علی ہے، ہم
اتفاق کے لیے آئے ہیں, ہم اتحاد کی دعوت پیش کرنے کے لیے آئے ہیں. لڑانا تو مقصد ہے ہی نہیں, محبت و پیار پیدا کرنا مقصد ہے. اللہ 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 کا وہ شیر کا ولیوں کا ولی ہے, اور یہ میرا علی تیرا علی سب کا علی ہے. دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضیٰ, دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضیٰ. بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے, اور یہ میرا علی تیرا علی سب کا علی ہے. اللہ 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 میں قربان جاواں. توجہ کرنا حضرات, تیزی وقار غلط فہمیاں دور کر لو, محبت و پیار پیدا کریے. آ جڑی گل ہے آ نہیں مندا, آ نہیں مندا, تو نہیں مندا, نا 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 سنیا ایک کمی ہو سکتا ہے. اہل بیت نو مننا نہیں تے پھر پلے رہندا کیے, او جے دے پلے اہل بیت ہی کوئی نہیں, او دے پلے کچھ بھی کوئی نہیں. اللہ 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 میں اہل بیت دا نوکر, جی آکھو سبحان اللہ. اے ہن تے اللہ پاک نے موسم ٹھنڈا کر دیتا, ذرا محبت نہ کہو سارے سبحان اللہ. اللہ اللہ میں اہل بیت دا نوکر, میں اہل بیت دا نوکر, میں نوکر ہوں صحابہ دا, میں اہل بیت دا نوکر, میں نوکر ہوں صحابہ دا. جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا, میں اہل بیت دا نوکر. میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی, کرا میں ساری عمرانو کری آشیانے دی. علی غزنین تے دغرا, علی غزنین تے دغرا, اے برسا اہل ایمان دا, میں اہل بیت دا نوکر, میں اہل بیت دا نوکر, میں نوکر ہوں صحابہ دا. جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا, میں اہل بیت دا نوکر. اللہ اللہ توجہ کرنا حضرات دی بکار غور کرنا. میری گھر تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ تو بعد آل بیت اندر سیدنا حضرت علی المرتضی دے بیٹے جناب سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ آل بیت اندر شامل نے. کون حسن؟ سید حسن. کون حسن؟ سردار حسن. کون حسن؟ میرے نبی دے پھول حسن. کون حسن؟ خوشبو حسن. کون حسن؟ جنت دے چودھری حسن, میرے پیغمبر دے پیارے حسن. اللہ اللہ میں قربان جاواں ماں فاطمہ دے نور نظر حسن, حضرت علی المرتضی دے دل دا قرار حسن. اللہ اللہ میں قربان جاواں حضرات دی ویکھدے نا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی اور جناب صدیق اکبر رضی اللہ تعالی مسجد نبوی وچوں نماز پڑھ کے کٹھے نکلے. کہو سبحان اللہ. نماز پڑھ کے کٹھے نکلے نے, کٹھے نکلے نے. کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی؟ کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی؟ کٹھے نماز پڑھ کے نکلے. سامنے سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ کھیڑ دے نظر آئے. میرے صدیق اگے بدے نے اور جناب
جناب صدیق نے دی کر کے جناب حسن نو چک لے آئے اپنے سینے نال لا لیا سبحان اللہ اپنے سینے نال لا لیا سبحان اللہ تے سینے نال لا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی فرماتے نے بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی کیڑا میٹھا جملہ ہے اور تہاڈی فیصلہ آباد دی آئیڈیل کی ایڈی میٹھی نے جڑا میٹھا جملہ ہے بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن کی معنی بی ابی یا حسن اے حسن میں صدیق دے ماں باپ تیرے تو قربان ہو جان میں صدیق دا بابا تیرے تو قربان ہو جائے میں صدیق دی اماں تیرے تو قربان ہو جائے حسن میں تیرے تو صدقے جاواں حسن میں تیرے تو باری جاواں کون کہہ رہے نے حضرت صدیق اکبر کہہ رہے نے کون کہہ رہے نے یار غار کہہ رہے نے کون کہہ رہے نے یار مدار کہہ رہے نے کون کہہ رہے نے وفاؤں کے بادشاہ صدیق کہہ رہے نے بی ابی حسن بی ابی حسن بی ابی حسن حسن میرے ماں باپ تیرے تو قربان ہو جان پہلے جملہ بولیا پھر اس تو بھی میٹھا جملہ بولیا فرماتے نے شبیہم بنبی ولیس شبیہم بعلی وعلی یدھاکو حضرت علی المرتضی رضی اللہ تعالی والمخاطب ہے فرماتے نے علی آجڑا تواڈا بیٹا حسن نام دی شکل تواڈے نال نہیں ملے دی توجہ میرے وال گل سنن والی ہے گل پلے نال بنن والی ہے اللہ دی قسم جے توجہ نال سن لوے صبح اٹھے تے پھر بھی تیرے سینے چ ٹھنڈ پیندی ہوے اس جملے دی ایڈا چنگا جملہ ہے اللہ اللہ علی جی اے جڑا تواڈا بیٹا حسن نام یہ دی شکل تو آڈے نال نہیں مل دی وَعَلِيٌ يَدْحَكُ حضرت علی المرتضی مسکرائے استفہامیہ طور تے پوچھنا چاہیا اے صدیق اکبر میرا بیٹا شکل میرے نال نہیں مل دی کی معنی فرمایا اے میری علی اے جڑا بیٹا تو آڈا حسن اے دی شکل تو آڈے نال نہیں مل دی اے دی شکل کملی والے نال مل دی اے دی شکل محمد رسول اللہ نال مل دی اے دا شیدہ چیرے دامداد آمینہ عبد در یتیم ورگائے اے دے رخسار اے دیاں پلکاں اے دی آئی برو اے دیاں زلفاں اے دے ہاتھ انجے جمعی آمینہ عبد در یتیم دے آٹنے شبیہم بنبین شبیہم اے تا او دے نالو مٹھا جملہ ہے اے تے او دے نالو مٹھا جملہ ہے شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبی کاش کے کتے جلسے دے مکن دا ڈر نہ ہوندا صبح دے سورج جڑم دا ڈر نہ ہوندا میں بار بار کہندا چلا جاندا امام تازہ پیا کر دے جملہ سینے ٹھنڈ پیا پاندے جملہ صحابہ لے بیت کی محبت زار پیا کر دے جملہ شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبین میرے پاس وچوے میں تواڈے مٹھیاں تے حضرت صدیق دا جملہ لکھ دیواں میرے پاس وچوے تواڈی گڑی تے بازار دے ہر دیوار تے میں صدیق دا جملہ لکھ دیواں میرے پاس وچوے میں فلکس بنا کے مسجداں دے وچ لا دیواں میرے پاس وچوے میں نکے نکے بینر چھپاواں نکے نکے سٹیکر تے بیت بنا کے تواڈے سینے تے لگا دیواں اور میرے پاس وچوے آ نکے نکے بچیاں دے مٹھیاں تے پٹیاں بنا کے تے لگا دیواں صدیق کی کہندے نے شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبین شبیہم بنبین ولیس شبیہم بعلی علی بیٹا تیرا ہے شکل آمینہ عبد در یتیم نل مل دیئے شکل آمینہ عبد در یتیم نل مل دیئے اللہ اللہ میں قربان جاواں ایک جناب صحیح البخاری میں چاہتا ہے میرے پیغمبر منبر تے تشریف فرما تے نبی پاک دے بیٹے حسن آ گئے تے میرے نبی نے حسن اٹھایا تو اٹھا کے اپنی ران مبارک تے بٹھا ایتھے بٹھا کے نا تے میرے نبی نے تقریر کی تھی میرے نبی نے خطاب فرمایا او پوچھو او میرے کو پوچھو او فیصلہ بادیو پوچھو نبی پاک جو منبر تے بے کے خطاب فرما دے پہنے تے خطاب دا عنوان کیے موضوع کیے
تو میرے کو پوچھیں تے میں تینوں دساں منبر تے نبی پاک بیٹھے نے سامنے صحابہ بیٹھے نے رام تے جناب حسن بیٹھے نے تے میرے نبی حضرت حسن دی شان بیان پہ کر دے اللہ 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 اور اس خطیب تو صدقے جاواں اس مضمون تو صدقے جاواں اس سنوان تو صدقے جاواں اس شہدادے تو صدقے جاواں سن والے سامعین تو صدقے جاواں اور جڑا بیان کرنے والا ہے اے دی بھی مثال کوئی نہیں جدے بارے بیان ہو رہا ہے او دی بھی مثال کوئی نہیں جڑے سامعین بیٹھے نے اونا دی بھی مثال کوئی نہیں بیان کیوں ہو رہا ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک خطاب فرما رہے اللہ دے پیغمبر فرماندے نے انج کر کے اپنی انگلی دا اشارہ نبی پاک نے اپنے بیٹے حسن ول کیتا ہے آقا فرماندے نے ہا دا بولنا پینا ہے محبت نال ہادا ابنی سیدن ہادا ابنی سیدن ہادا ابنی سید کے کو جملہ مٹھا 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 ہادا ابنی سیدن اے میرے یارو میرا بیٹا سید ہے اے میرا بیٹا سردار ہے اے میرا بیٹا نواب ہے اور کیا حسن و حسین دیاں شانہ اور کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ گئے جس دا پروانہ کیا حسن و حسین دیاں شانہ اے مجمع جس دا پروانہ کیا حسن و حسین دیاں شانہ عابد بھی جس دا پروانہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ گئے جس دا پروانہ زہرا دیاں اکھیاں دا نور تو میں ہے درد جگرد پارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا غور کر دے جانا درا اور یہاں بھی میں ماں بات ذکر کرتا چلو جاؤں بڑی اچھی گل ہے گھر وچ بچہ پیدا ہوئے کی نام ہے میں تو لوگ پوچھنا فون ایک بھی بڑا روڑا ہے ادھی رات نو 2 بجے 3 بجے فون بجے گا بڑے اوکھے اوکھے فون چکی دا ہاں بھائی کی گل ہے جی مبارک ہوئے قادی مبارک ہے جی اللہ پاک میں نے پتر دیتا ہے میں چنگی گل ہے اللہ پتر دے نا دسو تو میں تے اکثر یہی نام دسنا عبداللہ رکھ لو عبد الرحمن رکھ لو حسن رکھ لو حسین رکھ لو محسن رکھ لو اللہ تی دے وے فاطمہ رکھ لو ام کلثوم رکھ لو رقیہ رکھ لو اہل بیت کے نام پہ نام رکھ لو نام دسی بابا سارے نام گنا دیئے نا تو کہنا یہ سارے ہے گئے نہیں جی کوئی نواں جا نام دسو نواں جا نام دسو جڑا کسی دا نہ ہوئے میں کہنا نا پھر ٹریکٹر رکھ لو ٹریکٹر کسی دا نہ کوئی یہ کو ضروری ہے بھی نواں جا ہوئے کسی دا بھی نہ ہوئے ایک کڑی گل ہے اللہ پتر دے وے اللہ پتر دے وے نہ حسن رکھیا کر اللہ پتر دے وے نہ حسین رکھیا کر اللہ اللہ کیا آپ جانتے ہیں کہ نہیں جانتے اللہ بیٹا دے وے نہ علی رکھیا کر ہماری جماعت کے بہت بڑے عالم دین گزرے آپ کے ضلع فیصل آباد کے تھے جنہیں بابا جی سمسام رحمت اللہ علیہ کہا جاتا ہے اصل انہاں دا نام سی علی محمد سمسام حضرت علی المرتضیٰ دے نام تے نام سی تے شیخو پورے جلہ دے بلی مولانا محمد حسین شیخو پوری حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ دے نام تے نام سی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ انہاں دی والدہ دے نام سی نور فاطمہ ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ دے نام سی تے میرے تو جڑے میرے بڑے بھائی نے نا انہاں دا نام حسین ہے اور انہاں تو جڑے بڑے نے انہاں دا نام حسن ہے اللہ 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 پتر دے وے نا حسین رکھیا کر اللہ بیٹا دے وے نا حسن رکھیا کر اللہ پتر دے وے نا علی رکھیا کر اللہ بیٹا دے وے نا عمر رکھیا کر عمر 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 نا عمر رکھیا کر واہ عمر دی جرت تو صدقے عمر دی بہادری تو صدقے جناب عمر دے قرار تو صدقے جناب عمر دی عظمت تو صدقے نبی پاک علیہ السلام بیٹھے
نبی پاک علیہ السلام دے کول کچھ خواتین مسئلہ پوچھ دیاں پیاں انہی دے انو سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی آواز سن کے ساریاں عورتاں چلیاں گئیاں جدو ساریاں عورتاں چلیاں گئیاں حضرت عمر آگئے نبی پاک مسکران دے پیانے آقا فرما دینے عمر کیوں حضرت عمر رضی کر دینے محبوب خیر ہوئے کیوں مسکران دے پیانے فرما بیبیاں بیٹھیاں سن مسائل پیے پوچھ دیاں سن تیری آواز سن کے ساریاں چلیاں گئیاں اے تیرے کلو بڑیاں ڈر دیاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ کر دینے محبوبہ اے ہمیں میرے کلو ڈر دیاں نے فرمایا تیرے کلو تے شیطان بھی ڈر دائے میرے کلو تے شیطان بھی ڈر دائے اللہ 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 تے میں محبت نل کیا کرنا اللہ عمر تے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں نعرہ تکبیر نعرہ تکبیر ہر صحابی نبی ہر صحابی نبی گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر کافر بے چین ہے عثمان ذوالنورین ہے کافر بے چین ہے عثمان ذوالنورین ہے تاجدار ختم نبوت اللہ اللہ توجہ کرنا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن نہیں لب کھول دائے بڑھ بندائے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار توجہ کرنا سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ اہل بیت اندر شامل نے حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ بعد اہل بیت دے اندر ویسے تو اہل بیت کی ایک بڑی لمبی فہرست ہے لیکن میں معروف ہستیوں کا ذکر آپ کے سامنے کرتا چلا جا رہا ہوں اور اختصار کے ساتھ اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار اہل بیت اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت اندر سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ بعد سیدنا حضرت حسین ابن علی حسین دکھیاں دا چینے جی آکو سبحان اللہ حسین دکھیاں دا چینے حسین دکھیاں دا چینے حسین خوشبو دا نامے حسین پھول دا نامے حسین عطر دا نامے حسین چنبیلی دا نامے حسین کلی دا نامے حسین صبر دا نامے حسین استقامت دا نامے حسین قاری قرآن دا نامے حسین تہجد گزار دا نامے حسین نمازی دا نامے حسین جبل صبر دا نامے حسین جبل استقامت دا نامے اللہ اللہ پھلا دیاں ہوندیاں نے کئی قسمہ کئی کلرت کئی ڈزینے اینا دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے پر دو پھل جگ تینج دے ہیں جو دومیں نبی دا چینے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین تجھے پھل دا نام حسین تجھے پھل دا نام حسین حسین ابن علی کا مقام کیا میرے حسین کی عظمت کیا میرے حسین کا شان کیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عظمت دے بارے میں قرآن دی ہوئی آیت پڑھا اور میں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اللہ میں قربان جاواں ویسے تے سارے اہل بیت اندر اچھت سارے دی عظمت بیان کر دیے لیکن جدو میں جناب حسین دی عظمت ویکھنا اس آیت دا ترجمہ پڑھنا میں نے یہ مسئلہ سمجھ وچ آندا ہے اللہ پاک نے
मैनू हुक्म दिता है बुराई तो बच के रहना है। अल्लाह पाक ने इन्होंने हुक्म दिता है बुराई तो दूर रहना है। अल्लाह पाक ने इधर वाले हुक्म दिता है बुराई तो दूर रहना है। पीछे बैठे मुअज्जिदीन इलाका उलमा इकराम ने हुक्म दिता है बुराई तो दूर रहना है। ए जेड़े तुसीं इधर बैठे हो तुहानू हुक्म दिता है बुराई तो दूर रहना है। इधर वाले हो तुहानू भी हुक्म दिता है बुराई तो दूर रहना है। अल्लाह पाक ने सारे लोगों को हुक्म दिता है बुराई तो दूर रहना है, पर बुराई नू आख्या है हुसैन तो दूर रहना है, हुसैन तो दूर रहना है, हुसैन तो दूर रहना है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा वयुतहिरकुम ततीरा, हुसैन रब पाक कीता वयुतहिरकुम ततीरा, हुसैन वास्ते तहारत और ततहीर दा ऐलान अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया। और मैं मोहब्बत नाल क्या करना, अकीदत अंदर क्या करना, चार किताबा पढ़ के इंज ना क्या कर। हुसैन कुर्सी वास्ते गया, हुसैन इक्तदार वास्ते गया, हुसैन फलानी गल वास्ते गया। ना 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 मैं नहीं मानता, मुझे मना नहीं सकता दुनिया का कोई फर्द, मैं कदी नहीं मानता। जिन्हों रब पाक करे ओदे दिल विच कुर्सी दा लालच किथों आ गया, जिन्हों रब पाक करे ओदे दिल विच इक्तदार दा लालच किथों आ गया। मेरा हुसैन पाक है, मेरा हुसैन पाक है, मेरा हुसैन पाक है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरात दी बकार तवज्जो करना, जरा हुसैन दियां कुर्बानियां ते देखना, जरा हुसैन दियां वफावां ते चेक करना, जरा मेरे हुसैन दा सबर ते नोट करना, जरा मेरे हुसैन दा कुरान पढ़ना ते नमाज पढ़ना ते वेख जरा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मैदान करबो बला दे अंदर 10 मुहर्रमुल हराम दी पिछली रात दा वाक़िया है। इमाम ज़ाबी अपनी किताब अंदर ले करके आए, सीरा आलाम नुबला दे अंदर ले करके आए। मुफस्सिरीन ने अपनी अपनी तफसीर अंदर, तारीख वाले अपनी अपनी तारीख अंदर लिखिया। मोतबर गल बयान पिया करना। सैयदना हजरत हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला रात दा वक्त आपने खैमे के अंदर नमाज इशा तो बाद खिताब फरमाया, और खिताब के अंदर फरमाया है यारो मदीने विचों चले सा, जनाब रहने वास्ते चले सा। झगड़ा ते लड़ाई का ते कोई इरादा नहीं सी, लेकिन हालात इंजदे बन गए ने। इंज लगता है कि जंग लग जाएगी, इंज लगता है कि लड़ाई दुश्मन दे नाल हो जाएगी। चूंकि मैं तुहानू लड़ाई वास्ते नहीं लेके आंदा, जंग वास्ते नहीं लेके आंदा, इस वास्ते तुहाडे विचों जिहड़ा जाना चाहता है वो जा सकता है। इन्हीं गल करके मेरे हुसैन ने दिया बंद कर दिता है। अंधेरा हो गया पूरे खेमे के अंदर। कुछ देर तक अंधेरा रहा, आपने फिर चिराग रोशन किया। नजर मारिए चिराग बंद करने तो पहला जिन्हें बैठे सन, चिराग जलान तो बाद ही उन्हें बैठे ने। आपने फरमाया वो गए क्यों नहीं, तुसी सारी बैठे हो। अगो जवाब आया साथ हुसैन दा देना फिर नस जाना, साथी हुसैन दे बनना फिर वापस पलट जाना, यारी हुसैन न लानी फिर मैदान छड़ के नस जाना। ना ना हुसैन हुण वापस नहीं जाना, यारी तेरे नाले मैदान करबा बला दे अंदर रड़ के लड़ांगे। जे बच गए ते मदीने इकट्ठे जावांगे, जे शहीद हो गया ते रब दी जन्नत भी इकट्ठे ही जावांगे। अल्लाह अल्लाह मैं कुर्बान। ए हुसैन दी यारी है, किंदी यारी है? और बोलो सारे किंदी यारी है? ए किंदे यार ने? ए हुसैन दे यार ने। यार इंज दे बनाया कर, यार चुन के बनाया कर, यार चंगे बनाया कर। मतलबी यारां नूं फारग कर दे, कल तो मतलबी यारां दी छुट्टी करा दे, कल तो अपने यारां दी लिस्ट चेक कर। मेरे हुसैन की सीरत से एक सबक ये भी मिलता है, यार चंगे होने चाहिए। कल बैठा अपने यारां नूं चेक कर, तेरे यार मतलबी ते नहीं ने, एवें पंड भरी फिरना यारां दी। आखे मेरे बड़े बेली ने। कल जदों अपने यार चेक करेगा, कोई विचों दुध पीना मजनू निकलेगा, कोई फसली बटेरा निकलेगा, कोई मोड़ दा यार निकलेगा, कोई लोहा ते लैलन निकलेगा, कोई लंडे दा माल निकलेगा। ए जेड़े तेरी एसी दियां ठंडियां हवावां दे भुखे, इन्हां नूं फारग कर। ए जेड़े तेरे घर बैठ के रोटियां खाण दे भुखे, इन्हां नूं फारग कर। ए जेड़े तेरियां गड्डियां झूठे लैण दे भुखे, इन्हां नूं फारग कर। मतलबी यार फारग कर दे। यारी इंज दी बना जिवें मेरे हुसैन दी यारी है, या यारी इंज दी बना जिवें मेरे नबी दी यारे गार नाल यारी है।
اللہ اللہ میں قربان جاواں مطلبی یار نہ بنایا کر کم خوبیت نور محمد انج دے یار نہیں کم خوبیت نور محمد نا خوبیت نورا کم خوبیت نور محمد نا خوبیت نورا کوئی نیارت سجن تے بیلی جد کم ہو جاوے پورا اللہ اللہ میں قربان جاواں حضرت دی بکار میدان کرب و بلا دے اندر سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے کوفے والے نے مخاطب کیتا ہے اور مخاطب کر کے آپ نے ایک خطاب فرمایا ہے ایک اہل دل نے قلم چکیا ہے اور میرے حسین دی گلاں نو لکھیا ہے میں تواڈے سامنے ذکر کراں اور تواڈے کولوں جناب اجازت لواں میرے حسین کوفے والے نو مخاطب ہو کے کی فرماندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ خیمے دیبانی 72 پیاسوں کا ہے بند پانی کہ نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں ہے بابا علی مات میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر البرا ہے بابا علی مات میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر البرا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواز محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اور جو جھکتا تھا سر بات رگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں اور جو جھکتا تھا سر بات رگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اللہ اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا
اللہ پاک ساڑے میزبان جنہ آج دیس پروگرام دا اہتمام کیتا کنوینئر جلسہ اور اللہ پاک انہ دی رزق اندر برکات دا نزول فرمائے اور اللہ پاک تو آج سارے اندانا دی اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ جتنے مسلمان بیمار میں سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے برد عورتاں گھرام در اسپتالام در اندرون ملک بیرون ملک جتنے بیمار میں سب کو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلان دے دکھ دور فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہاں معاف فرما اللہ سڑیاں کمیاں کتائیاں تو درگزر فرما اللہ جتنے ساڑھے پیارے دنیا تو چلے گا اللہ نبی مغفرت فرما درجات بلند فرما اور نبیاں مرقدہ ٹھنڈیاں فرما یا اللہ پوری دنیا جتے جتے مسلمان مظلومہ دی مدد فرما ظالمان تباہ و برباد فرما اللہ غزہ و فلسطین دے مجبور مسلمانہ دی مدد فرما میرے مولا کریم وطن عزیز نو بحرانہ کرو عذابہ کرو مہنگائی دے عذاب تو محفوظ فرما اللہ وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما وطن عزیز دیاں سرحدہ تے کھڑے ہونے والے فوجی جوانہ دے قدمہ مضبوط فرما یا اللہ جنہ ساتھیاں جس پروگرام دے اہتمام کیتا اللہ انہاں دے کاروبار اندر برکت ڈال دے اللہ انہاں دے کھانے رزق اندر برکت ڈال دے اللہ انہاں دی مشکلات ساریاں آسان فرما دے اللہ دور دراز تو تیرے بندے چل کے آئے تیرے نبی دا دین سنواستے آئے اہل بیت والے رسول اطہار دی عظمت سنواستے آئے اللہ دے انہاں آنا قبول فرما اللہ انہاں دا سننا سنانا قبول فرما میرے مولا کریم جو کچھ بیان کیتا دے تے عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کتائی رہ گی ہوئے اپنی رحمت میں درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین